پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت تا بے دریغ جبر کشمیری عوام دی آزادی دی خواہش اور آرزو کو کسی بھی صورت وچ دبا نہیں سکتا۔ کشمیری عوام دا جذبہ آزادی بھارتی مظالم دے سامنے چٹان دی طرح ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ دیوار دے اتے لکھی ہوئی اس تحریر کو ضرور پڑھے کہ کشمیری عوام مرنے دے واسطے تیار ہیں، لیکن بھارتی غلامی انہاں کو کسی بھی صورت وچ قبول نہیں ہے۔ مودی حکومت کشمیری عوام دے حق خود ارادیت کو کمزور کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ بڑے پیمانے دے اتے آبادیاتی تبدیلیاں کر رہا ہے، جس کا مقصد مقبوضہ جموں کشمیر وچ مسلم اکثریت کو اقلیت وچ بٹانا ہے، اور اس دے حصول دے واسطے 40 لاکھ کے قریب ڈومیسائل غیر ریاستی باشندوں کو اس وقت تک دیتے جا چکے ہیں، جبکہ حلقہ بندیاں بھی منظم منصوبے دے تحت کیتیاں جا رہی ہیں تاکہ ادھر ایک ہندو وزیر اعلیٰ مسلط کیتا جا سکے۔ البتہ پرعزم کشمیری عوام فسطائی مودی کو مقبوضہ جموں کشمیر وچ ہندوتوا دے منصوبے مسلط کسی بھی صورت وچ نہ کرن دے سن۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ مودی دے ہندوتوا عزائم کو شکست دین اور آزادی دے حصول دے واسطے ایک ہیں۔ مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی ڈٹائی دے نال خلاف ورزیاں دی ضرور سزا ملنی چاہیے۔ کل جماعتی حریت کانفرنس دے سینئر رہنما میر وائز عمر فاروق سن ایک اور کشمیری نوجوان سجاد احمد دے حراستی قتل دے اتے سخت خفگی دا اظہار کردے ہوئے آخیا کہ کشمیری نوجوانوں کو عسکریت پسند قرار دے کے کالے قوانین دے تحت گرفتاری تھی بعد انہاں کو جعلی مقابلہ وچ قتل کرنا ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ اس سے پہلے ایک اور کشمیری نوجوان عمران بشیر گنئی کو بھی بھارتی فوجیاں سن دوران حراست شہید کیتا، جبکہ ہزاراں کشمیری نوجوانوں کو جھوٹے الزامات کے تحت گرفتار کر کے جیلاں وچ بند رکھیا ہوا ہے۔